سونے دا شان پوچھنا ہے نا ملا تو نہ پوچھ نبی دا شان پوچھ دے وال صدیق تو پوچھ نبی دا شان پوچھ دے وال عمر فاروق عثمان تو پوچھ نبی دا شان پوچھ دے دنیا دار بیمانہ تے ظالمہ تو نہ پوچھ عیاشہ تے گنڈے گردن کلو نہ پوچھ مسیطان دے چندے کھاوڑا لے ملنا تو نہ پوچھ نبی دا شان پوچھ دے والا علی تو پوچھ کوئی میرے بارے پوچھے تو او دے کول پوچھے نا جڑا میرے رلے ہوئے کوئی تیرے بارے پوچھے او دے کول پوچھے جڑا ہمسایہ ہوئے نبی دا ذکر ملا تو ودا پوچھ دیں جی کو اپنا ہی پتہ کوئی نہیں نبی دا شان پوچھ دیں تو ول سیدنا صدیق اکبر تو پوچھ نبی دا شان پوچھ دیں علی المرتضی تو پوچھ یا حسن تو پوچھ یا چل حسین تو پوچھ سونے دا ذکر پوچھ دیں تو ول ہنائے کول پوچھ جنہ رل وقت گزارے صدیق اکبر سیین میرے سونے رسول دے دربار ہے سونا چلے میں گھر وے نا میرے گھر وے سورت یاسین پڑھیں دی پئی ہوں دیئے آواز چارے پاسوں آن دیئے تے میں کو پڑھانا اللہ بندہ نہیں لبدا نہیں توجہ تھا میری میں کو پڑھانا اللہ بندہ دستا نہیں نظرتا نہیں پتہ نہیں لگدا میرے گھر وے قرآن دی سورت یاسین کون پیا پڑھ دے نبیان دے امام رسولان دے سردار فرمائن صدیق میں زلفاں کو سجوایا ہے تیرے مقدر ہے میری زلفاں دے دو وال آئیں تائیں انہاں کو سونا بنا کے مکان دی چھت تے کڑیے تے رکھیں تیرا ارادہ تے ذہن بہ رہی اللہ دی ذات نے دو ملائکہ دی ڈفری لئیے جڑے محمد دے زلفاں دے بارہو قرآن بیٹھے پڑھتے ہیں نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری حیدری اللہ اکبر توجہ ہے میرے ویرو میرے دوستو نبی سونے دا شان پوچھ دیں تو وال نبی سونے دے غلام کلو پوچھ عاشق تے محبت والے لوگ کا دن او خدا ہے لوگو محمد مصطفیٰ ہے او بناون والا محمد بنن والا او بناون دے وچ اول محمد بنن دے وچ اول او بناون دے وچ بے مثال محمد بنن وچ بے مثال او کائنات کو بناون والا محمد دھرتی نو سجاون والا او سدرا بناون والا محمد سدرا دے پار جاون والا او دعوت فرماون والا محمد دعوت نو قبول کرن والا او حوض کوثر بناون والا محمد پیاسی امت کو پلاون والا او چاند بناون والا محمد دو ٹوٹے فرماون والا او سورج لہاون والا محمد علی دی نماز تے واپس ولواون والا او خدا ہے لوگو محمد مصطفیٰ ہے ہندی مسنت بھی پاک عرش اولا ہے ہندی مسنت مدینہ طیبہ ہے او احد ہے اے احمد ہے او رب ہے اے رحمت ہے ہندی قیامت ہے ہندی شفاعت ہے ہندی جنت ہے ہندی امت ہے او علیم الخبیر ہے محمد سراج منیر ہے بلال بھائی بلال بھائی محمد اسماعیل بابا انہاں دے دربار دوتے جھاڑو دینن خدمت گزاری کرنن پیار کرنن نبی سونے دا فرمان ہے زور القبور فإنہا تذکر الموت قبران دی زیارت کیتا کرو قبران موت کو یاد دی وینن اے انہاں دی خدمت گزاری کرنن جھاڑو دینن انہاں دی وساطت نال انہاں دے پیار نال انہاں دی الفت نال انہاں دی ہمدردی اور پیار میں ایک شعر پیا پڑھدا انہاں دی روح راضی تھی وے بابا خادم حسین دی روح راضی سبحان اللہ سبحان اللہ دنیا والو تساں مولوی حافظ قاری عالم محدث پڑھیاں دا نا سنیا اسی چنگے چنگیاں دا مگر وڈے تے وڈے ملان اپنیاں پریڈو بچائیں اپنیاں گڈیاں بچائیں اپنے مدرسے بچائیں اپنا گھر بچائیں بینک بیلنس بچائیں ایک روح زمین تے بابا خادم حسین رضوی آیا ہے سبحان اللہ اپنا تان مان دھان بچے سونے دے ناتے قربان کیتن بظاہر طویل چیر تے باندے ہاں لگتا آلیاں کو درس سکھا گئے پیارا لے لوگا دل آنوری
پن دل اس در تو واہ بھائی واہ واہ سونا تھک گئے واہ مرشد فرمایا نوری پن دل اس در تو سائے بشری ویس وڈا کے اس در دے نوکر جنت ونڈے من بغداد دے چوک جو آگے خورشید میں پن دے شاہ کے شاہانہ تاج لگے شہباز دے میں کلندر بنیا اس نام دا ورد پکا کے اللہ اکبر اللہ استعطا فرماوے فرمایا نوری پن دل اس دردو سائے بشری ویس وڈا کے اس درد نوکر جنت ونڈے من بغداد دے چوک جو آگے فرمایا خورشید میں پن دے شاہ کے شاہانہ تاج لگے شہباز دے میں کلندر بنیا اس نام دا ورد پکا کے توجہ ہے میری بات فرمایا ہے کہ مرد ہر کوئی خوش تھی جائے ایک کی دے گلیاں دے ککھروں میں ایک ظالم تے آج نہیں ڈھاندی ایک کی دے اڑ دے ککھروں میں فرمایا ایک موڈے تھے وہ منہ پھیروے گئے ایک موڈے دے منہ لکھروں دے ایک قبر کے اکرم اجڑ ویندی ایک قبر تے ہار کھلا رکھروں